سورہ فاتحہ۔ بسم اللہ الرحمن الرحیم، الحمدللہ رب العالمین الرحمن الرحیم مالک یوم الدین، ایاک نعبد و ایاک نستعین، اہدنا الصراط المستقیم صراط الذین انعمت علیہم غیر المغضوب علیہم ولا الضالین۔ بسم اللہ الرحمن الرحیم، قل هو اللہ احد اللہ الصمد لم یلد ولم یولد ولم یکن لہ کفوا احد۔ اللہم صلی علی محمد وآل محمد۔ اول و آخر مل کے صلوات پڑھو سارے حضرات۔ اللہم جے تکلیف نہ سمجھو، ناراض نہ ہو، ایک تے تھوڑا تھوڑا نام مولا اگے تشریف لے ہو۔ مجلس ماحول دا نام ہے تے ماحول مومنین نے تے ذاکرین نے مل کے بنانا ہوندا ہے۔ اب مہربانی کرو، چلو جڑے نہیں اٹھ سکدے تے وہ تے نہیں اٹھ سکدے، جڑے اٹھ سکدے ہو مہربانی کرو اگے تشریف لاؤ۔ اللہ زحمت سمجھ کے نہیں، عبادت سمجھ کے باواز بلند صلوات پڑھو۔ اللہم صلی علی محمد وآل محمد۔ اجے بھی بہت سارے لوگ بے دہانی چ نے۔ صلوات دا پڑھنا این عبادت ہے، صلواتیں جو پڑھو جو صلوات اللہ گھر راضی ہو جائے۔ اللہم صلی علی محمد۔ اپنے اپنے مرحومین نو بھی حصہ دیو، ایک صلوات و ناستے بھی پڑھو۔ اللہم اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ اما بعد فقط قال رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم الحسن والحسین سیدہ شباب اہل الجنہ۔ حسنین کریمین دی ذات تے باواز بلند صلوات۔ اللہ اجازت ہے جناب نوکری شروع کریں۔ 28 سفر دا دن، ہر ذاکر مصروف تے جڑا آج بھی نہیں مصروف وہ پھر پتہ نہیں ہو کہ یہ ذاکر نہیں۔ تو عزتاں لا بھرا، بختاں لا بھرا ممبر تے تشریف فرمائے۔ میرا دل ہے کہ میں انہوں زیادہ دیر نہ بٹھاؤں تے تاون تساں کرنا، تسی نہیں بولنا تے میں تے پھر لگیاں رہنا۔ جے تسی بول پے تے جتنی جلدی تسی بولنا میں بھرا دے حوالے ممبر کرتے ہیں۔ توجہ ہے جناب دی، بات شروع کریے جناب۔ دنیا تے کوئی شخص ایسا نہیں مرزے علیہ جس دا مذہب نہ ہوئے، کوئی کہانی نہیں، قصہ نہیں۔ جناب نو تقریر سنانا چاہنا، اور اللہ پاک نے کائنات تے کوئی ایسی شے دی بھی تخلیق نہیں کیتی جس دا مقصد نہ ہو۔ پھر اپنی بات نو دہراواں گا کہ دنیا تے کوئی شخص ایسا نہیں جس دا مذہب نہ ہو۔ تو جو ہے نا جناب، یہ جڑا مذہب ہے، اس مذہب دا رکھن دا مقصد کی؟ میں چھوٹی جی ایک مثال دیاں گا۔ یہ میرے اگے مائک کے وہ سارا سسٹم پہ ہے، اس دا مقصد کی میری آواز جناب تک پہنچ جائے۔ اے اتے تمبو جائے لگے نے، انہاں دا کی مقصد ہے؟ سایہ ہو جائے، ٹھیک۔ ایک کرسی دا کی مقصد ہے؟ اگر کوئی ذاکر نہیں کھلو کے پڑھ سکتا تھا تو ہر چیز دا کوئی نہ کوئی مقصد۔ اسی طرح مذہب رکھن دا مقصد کی؟ تسی بولے نہیں، میں اگلی بات کروں، نہیں نہیں نہیں، تسی مطمئن ہو کے چپ کرو تو میں مطمئن ہو کے تمہیں بلوانا۔ یہ جڑا مذہب ہے یہ آسانیاں بھی نہیں دیندا، مشکلات دیندا ہے۔ میں مثال دین لگا، اللہ کرے اس مثال چو تسی بول پو اگلی بات نہ کرنی پوے۔
صبح تقریباً 10:15 ساڑھے 10 بجے دی مجلس شروع ہے. 4 بجے تک اس مجلس نے اختتام حاصل کرنا ہے. 10 بجے تو لے کے 4 بجے تک جس چیز نے تمہیں گھر دیاں سہولتاں چھڑوا کے بسترے چھڑوا کے تے اس دری تے لے آ کے بٹھا دیتا ہے، اس چیز دا نام مذہب ہے. کوئی سمجھ آئیے یار میری بات نہیں کرتے؟ بڑی مہربانی جناب، بڑی مہربانی جناب. یہ آئی یہ آئی لیا یہ آئی لیا یہ آئی لیا یہ آئی لیا. توجہ ہے جناب کی؟ 2-4 بندے پیچھے نے ذرا دھیان کرو تو میں نتیجہ دیا. ایک کالی چادر کی ہے، مذہب ہے. تساوی بولو تو صحیح ہے، مذہب ہے. تو جنہ بندیاں ہاتھ گوڈیاں تے رکھ کے اگوں انج پھڑے نے گل انہاں نال کرن لگا، اللہ کرے انہاں دے ہاتھ لے جان گوڈیاں تو. ایک کالی چادر بھی مذہب، ساوی چادر بھی مذہب، تے پورے دا پورا بسترا بولو جون جولائی ننگے سر ننگے پیر سارا دن روڈاں تے یا حسین ایک ہی ہے مذہب. اللہ کرے ہون بول پو 17 گھنٹے دا روزہ تے راتی 2.5 گھنٹے دیاں تراویاں ایک ہی ہے. بولو تو صحیح ہے مذہب. تے میرا سوال ہے وے مذہب دا مقصد کی؟ 4 5 6 مثالاں دے بیٹھا، اللہ کرے ہون تسی میرے نال بول پو. جس طرح گرم کپڑا سخت سردی تو بچاندہ ہے. مرزے علیہ مومن تو آڈی چپ دی قسم ہے، مذہب رکھن دا مقصد یہ وے کہ جس طرح سخت سردی تو گرم کپڑا بچاندہ ہے، مذہب رکھن دا مقصد یہ وے کہ میں جہنم دی آگ تو بچ جاواں. کوئی سمجھ آئیے یار میری بات دی کہ کوئی نہیں؟ تو سے بستے رہو یار، آباد رہو. بڑی مہربانی جناب، ماشاءاللہ ماحول بن گیا. میں بالکل نتیجے دے قریب جملہ مصعب دا سنا کے ممبر بھرا دے حوالے. باوری ایک مثال دیں دے انہوں مثال میں جناب نو دین لگا. بندہ جاوے کسے حکیم دے کول، حکیم او دی نبض تے ہاتھ رکھے، بابا جی حکیم نہ کہ بھئی تیریاں ہڈیاں چ پرانا بخار ہے، تو کھلونا ہے تین چکر ہوندہ ہے، تیرا کھان تے دل تیرا پین تے دل نہیں کردہ، کسے نال بولن تے تیرا دل بولو یار نہیں کردہ. اس تو بعد بندہ آکھے جی تساں بالکل ٹھیک آکھے. حکیم نے نبض چھوڑی، پینسل چکی، اپنا لیٹر پیڈ چکیا تے نسخہ لکھن دا ارادہ کیتا. بیماری تے اس تشخیص کر لی، اس تو بعد نسخہ ہی لکھنا آس. بندے آکھے جی نسخہ لکھن دی لوڑ نہیں. کیوں؟ بیماری تو سان دسی ہے، نسخہ جا کے میں مقصودے والے ڈاکٹر کو لکھوانا ہے. اے مقصودے ہی نہیں، ڈاکٹر کوئی بندہ ہے اتھے تو کو نہیں باندھا جی. چلو جی کسی اور پنڈ چو باندھا ہی ہوئے گا، چلو جی پنڈی بٹیاں والے ڈاکٹر کو. ایسا ہوں ہے کیوں؟ جیڑا مرض دی تشخیص کرے نسخہ بھی اس سے تو لکھوائی دے. اپنے ایمان نال تو سان دسنا ہے اے جنت دی خبر دینا والا کون ہے؟ جڑے بولے ہو جڑے نہیں بولے تو میرے حال دھیان کرو. سارے بولو حیدری آئی. اے دوزخ دسنا والا کون ہے؟ اللہ دا نبی. تو جس نبض تے ہاتھ رکھے ہے نسخہ بھی تو دے تو ہی لکھوانا. آؤ ہاں سارے رل کے پوچھئے اللہ دے نبی کو لوئیں کہ جنت نو کیڑا راہ جاندہ ہے، دوزخ نو کیڑا راہ جاندہ ہے. میں ایک بالکل مختصر جیا واقعہ تے ممبر بھرا دے حوالے. پاک پیغمبر دا ایک صحابی ہے جدا نام ہے سلمان، وہ بھی موجود ہے اور چند صحابہ اور بھی موجود نے. پاک پیغمبر خطاب کر رہے ہیں، لیکچر دے رہے ہیں.
ٹاپک ہے دوزخ. سبحان اللہ. گھبرا گئے ہو؟ جیو جیو جیو. گھبراوے ہو جس جانا ہے تسی تے اگے ہی جنت وچ بیٹھے ہو. تسی تو مطمئن ہو کے بولو. سبحان اللہ. عنوان کیا ہے؟ تسی بولو ہی نہیں یار. دوزخ. پاک پیغمبر دس رہے ہیں کہ دوزخ کتنی بری چیز ہے. ایک کڈی بھیڑی شے ہے جدا نام ہے جہنم دوزخ. قسم خدا دی صحابہ تے سختہ تاری ہو گیا. منہ کھلے دے وجود کپ کپی تاری ہو گئی. اور میں بزرگاں تو بھی سنیا اور خود کتاب چو بھی پڑھیا. سر دا پسینہ پیراں والے رستے باہر. نام ہے سلمان, یاد رکھنا ہے. بڑا اوکھا جہا کھلوتا ہے. پاک پیغمبر دیاں قدماں تے ہاتھ رکھے اس تے رکھ کے آندے اللہ دا نبی میں تے اگے ہی آگے چھڑ کے تے تیرے بوئے تے آیا آئی. آگے چھڑ کے سارے بولو حیدری. آگے چھڑ کے میں اگے ہی تیرے بوئے تے آیا. میرا ذہن آئی کہ بھی میں نے وضاحت نہیں کرنی پینی, مرزا بھٹی ہیں, لیکن تسی بولے نہیں تو وضاحت میرا حق بندا ہے میں کراں تاکہ ہر بندے نے میری بات دی سمجھ آوے. یہ جڑا سلمان ہے اس دا پچھلا مذہب ہے آتش پرست, اگ دی پوجا کرن والا. جڑا سرکار سلمان دا باپ آئی یہ اس آتش کدے دا مولوی آئی. واہ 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 واہ. سمجھ آ رہی بات دی؟ ہزاراں سالاں تو وہ جڑی اگ آئی انہاں دے ویڑے چ, وہ ہزاراں سال تو اس دا سلسلہ آئی. وہ کدی اس دور سرکار سلمان دا جڑا والد آئی اس اگ دا نگران آئی. ایک دن ان کسے کام دی خاطر کدھر جانا پیا 2-4 دن واسطے. جناب سلمان نے بلا کے آندے ابھی یہ اگ ہے او دادیوں پڑدادیوں اس اگ دا سلسلہ لگا ہوندا ہے, انہوں بجھن نہ دیویں. بسم اللہ جی, صلوات پڑھو جی سارے حضرات مل کے. ذاکر چوکھے ہو گئے, میں سپیڈ تیز کراں جناب. جیو جیو جیو. نتیجہ دیاں جملہ مصاحب دا سناواں. جناب سلمان نے بلا کے آندا ہے بھی تو اس دی حفاظت کر, میں 2-4 دن بعد واپس آ جاؤں. ایک گل کر کے باپ چلا گیا, سلمان کھلو گیا. سلمان نے کی کیتا, دروازے کھڑکیاں تے روشن دان بند چا کیتا. وہ جدن بند ہوئے تو آکسیجن بھی بند ہوئی. جدن آکسیجن بند ہوئی اگ بجھ گئی. 4 دن بعد پیو واپس آیا, اس ویکھے اگ بجھی پئی ہے. اس بلایا سلمان, اس آکھیا اور تین میں آکھیا اگ بجھن نہ دیں, یہ تے اگ بجھ گئی. اس آکھیا بھی میں تے نہیں بجھائی. واہ سبحان اللہ. میں نہیں بجھائی. تو اس آکھیا بجھی کیویں؟ اس آکھیا ویکھ میں کھڑکیاں دروازے روشن دان بند کر دیتے ہیں. تو اس آکھیا بھی تین اس گل دا نہیں پتا کہ کھڑکیاں دروازے بند ہون تے آکسیجن بھی بند ہوندی ہے. تے جڑی اگ ہے اے آکسیجن دی محتاج ہے. جڑی اگ ہے اے آکسیجن دی محتاج ہے. جڑی اگ ہے اے آکسیجن دی محتاج ہے. نہ بھلیاں نہ چکیاں تیری توجہ دا منتظر ہاں. جملہ تیری نظر او کرن لگا تو کل تک کھلو کے نعرہ مار سطر دی قیمت نہیں جو دے میں گا محبت سمجھ کے قبول کراں گا. باپ سلمان نو کہہ رہے ہیں تین نہیں پتا اے جڑی اگ ہے آکسیجن دی محتاج ہے. اس وقت سلمان بول کے آندا ابا تو ہی ضد چھڈ, جڑی آپ آکسیجن دی محتاج ہے او تیری میری مدد کی کرے گی. او یار کیا بات ہے, ہو تواڈے سنن دی, کیا میں آ رہے ہو یار تواڈے سنن دا. اگلے پچھلے مل کے ہاتھ اچے حیدری. بڑی مہربانی جناب, بڑی مہربانی جناب, بڑی مہربانی جناب, بڑی مہربانی جناب. جڑی آپ محتاج ہے وہ تیری میری مدد کی کرے گی. وہ سلمان اٹھیا صحابہ دے وچوں, اس آگے بھی آگے چھڑ کے آیا ہی تیرے بوئے تھے. یہ پچھلی گل تاں کیتی ہے تسی پہلی تے نہیں بولے. آگے چھڑ کے آیا ہی تیرے بوئے تھے. اگو تم ہی آگ دیاں گلاں شروع کر لیں. اللہ دا نبی کوئی تے طریقہ دس, کوئی تے نسخہ لکھ دے اس گندی کوڑی موزی بیماری تو بچن دا, اس گندی جگہ تو بچن دا کوئی تے طریقہ دس دے, کوئی تے طریقہ دس دے.
کوئی تے طریقہ دس دے سیداں تیرا مہمان آ غلط پڑا اینا قدمہ تے موت آوے جدن سلمان نے آکھیا نا بھی کوئی طریقہ دس دے پاک پیغمبر دے چہرے تے جلال آیا سلمان آلے پاس وے کہ آندن سلمان میری پوری امت چوں کوئی ایک شخص اس گل دی گارنٹی دے دے وے کہ میرے بعد علی دی ولادہ منکر کو نہیں ہوئے گا میں دوزخ دے دروازے ہتھا نال بند کر دیاں گا ہون بولے ہو نا جی میں بولن دا حق آیا مل کے ہاتھ اچے حیدری آئی بڑی مہربانی جناب یا رسول اللہ سارے بولو جی علی علی ہاتھ اچے حیدری توجہ ہے جناب دی علی دی ولادہ نام کیا ہے جنت سرکار حسن دا دن نے آخری بات کر کے بالکل تھوڑا جہا مصیب پڑا چند ساتھیاں دے نال مدینے دے بازار ہی چو گزرے چند ساتھی نال تے مدینے دا بازار اگے نظر پئی تے سرکار دا ایک منن والا ہے سرکار حسن دا ایک منن والا ہے نشہ اس کیتے ہے تے نالی چ ڈگے سڑک دے اتے گلی دے وچ سرکار حسن دی نظر پئی ساتھیاں نہ دے چاؤ تے دے گھر پہنچاؤ سبحان اللہ ساتھیاں چکیا گھر والے پاسے ٹر پے سرکار حسن جس کام ٹرے ہیں اس کام واسطے ٹر پے اج 2 یا 4 قدم دا یعنی سفر کیتا تے بازار وچ ایک دکان آئی سارے منن والے نہیں بھی ہوندے کوئی منکر آئی اس پچھوں آواز لائی اس آگے بھی سرکار تو آڈے منن والا آئی مرزے اس جملے دی قدر نہ کیتی تے پاکستان چو دوجی جگہ کو نہیں جتھے قدر ہو جائے جو تساں بھی نہ کیتی وہ کی آندہ ہے سرکار وہ تو آڈے منن والا آئی سرکار فرمایا بھئی منن والا آئی اسے واسطے تے عزت نال چوا کے گھر ٹو رہے ہیں اسے واسطے گھر ٹو رہے ہیں سرکار دا کی بنے گا سرکار فرمایا کفارہ ادا ہوگا سرکار کس طرح سرکار فرمایا کوئی بیماری دا شکار ہو جائے گا وہ جڑا ڈگے ہے کسے بیماری چ مبتلا ہو جائے گا وہ جڑی بیماری ہے اس دا کفارہ بن جائے گی گل اتھوں تک رہ جاندی اگاں ٹردی نہ کیونکہ منکر آئی اس آگے جی جے بیمار نہ ہویا تے پھر سرکار فرمایا کوئی دوست رشتہ دار بیمار ہو جائے کہندہ جی وہ بھی نہ ہویا تو پھر سرکار فرمایا بھئی کوئی مالی نقصان مرزے علیہ آندہ جی وہ بھی نہ ہویا تو پھر سرکار فرمایا کوئی جانی نقصان من نہیں پتا کتنے بندے میرے نال بولو گے کتنے بندے آندے ہیں سیران تو گل گزرے گی یہ تو جملے تو بعد ہی فیصلہ ہوئے گا جملہ قسم خدا دیو تو اڈی نظر کرن لگا کہ تسی قیامت تک بھی شکریہ ادا کرو نا اپنے ہادیاں دا تو تسی ادا نہیں کر سکتے جملہ ہی ایڈا بڑا ہے سرکار حسن بادشاہ دا جدن اس بار بار آکھیا نا جی وہ بھی نہ ہویا تے پھر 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 سرکار دے چہرے تے جلال آیا ان دے پاسے وے کے آندن جو تو چاہنے وہ قیامت والے دن بھی نہیں ہوئے گا ساڑی ولا قدن کام آئے گی اسی بخشوا لانگے ہو یار کیا بات ہے ہو یار تو آڑے سنان دی کیا میں آ رہے یار تو آڑے سنان دا مل کے حیدری آئی لیا بڑی مہربانی جناب اس سے حسن تے حسین دیاں بہنان بازاریں پھرایا گیا قدردان لوگ بیٹھے ہو مصیب دے عاشق لوگ بیٹھے ہو ماشاءاللہ بڑا سونا ماحول بن گیا جی بسم اللہ لکھ وری آکھا جنہ دی ولادہ نا جنت ہے نا اس سے ویڑے دیاں دھیاں تے بہنان بازاراں پھرایا جس ویڑے کو لو جنت لینی آئی اس ویڑے نال مسلمانہ کیتا کی میرے بزرگ ایک روایت پڑھ دے آن
تھوڑی عبادت چ اضافے واسطے میں روایت پڑھن لگا، بالکل مختصر جی روایت کہ محشر دا جڑا دن ہوئے گا ہر کوئی اپنی قبر چ اٹھے گا تے سب تو اچا رون والا مولا علی ہوئے گا۔ محشر والے دن سب تو اچا وین کر کے رون والا کون ہوئے گا؟ مولا علی۔ اللہ کہے گا یا علی تیرے نالوں وڈا کائنات وچ میں بہادر بنایا ہی کوئی نہیں، تے ایڈا اوکھا ہو کے کیوں پیا رونا ہے؟ شیعہ بندے دے منہ چو تے بے بس ہائے نکلے گی، اگر کوئی مجلس چو سنی بیٹھے نہ بھی کرے اعتراض نہیں، مگر جڑا شیعہ ہے نا وہ دے منہ چو ہائے ضرور نکلے گی۔ علی رو کے آکھن گے میرا اللہ ویکھے نا جتھوں جتھوں بھی کوئی پیا اٹھدا ہے، کوئی بے وطن ہے، کوئی پردیسی ہے، کوئی مسافر ہے، کوئی یتیم ہے، کوئی مسکین ہے، میرا اللہ جتھوں جتھوں بھی کوئی پیا اٹھدا ہے وہ کفن پا کے پیا اٹھدا ہے۔ ویکھے نا کربلا چو میرا حسین بے کفن پیا اٹھدا ہے۔ وہ تیریاں بہناں تے دھیاں دے پردے ہونا یار، مولا تیری ہائے قبول کرے کسے غم میں چلا دو۔ جی اس جملے تے اتنا رونے ہو تے اگلے جملے تے پھر میرے حصے دی مکمل اونجی مجلس ہو جائے گی۔ تے جدن امام حسین اٹھن گے مولا علی نالوں بھی اونچیاں چیخاں، علی سینے نال لا کے آکھن گے پتر میں تے تیری بے کفنی پیا رونا، تو کیوں پیا رونا ہے؟ حسین ڈھا مار کے آکھن گے بابا میں تیرا پتر آئی نا تو میری بے کفنی رویا ہے۔ ایک باری ویکھے نا شام دے قبرستان جو میری 4 سال دی معصومہ بے کفن پی اور تیریاں بہناں تے دھیاں دے پردے ہونا یار، مولا تواڈی ہائے قبول کرے ہو کسے غم وچ نہ رہو۔ تسی وستے رہو یار، آباد رہو۔ جنہ تو جنت لینی چاہی دی آئی انہاں دیاں لاشاں بے غور و کفن دفن۔ جی بسم اللہ جی لکھ باری آکھا فرمایا بابا تیرا تے پتر آئی نا تو تاں روئے ہیں۔ وہ ذرا شام دے قبرستان جو ویکھے نا میری 4 سال دی دھی بے کفن پہ اٹھ دی ہے۔ تیریاں بہناں تے دھیاں دے پردے ہونے یار، تسی وستے رہو آباد رہو۔ کسے بہن دا بھرا قتل ہو جائے نا تو بعد صلح ہو جائے۔ ساڑھے بابا جی منڈی باودین 2 خاندانہ دی لڑائی ہوئی، ایک نے دوسرے نو قتل کر دیتا، وہ پیر ساج آئی دوہاں گھران دا، وہ پیر گلے چ وڑیا اس دوہاں گھران دی صلح چا کرائی۔ صلح تو بعد وہ جڑی مقتول دی بہن آئی اس چادر لائی تے پیر دیا نا پیران چا رکھی تے رکھ کے آندھی ہے تو سید ہیں تیرے اگے جرت نہیں ایسی بولیے مگر میری ایک شرط ہے۔ پیر آکھیا میری دھی 10 آندھی ہے ہون جتنی دیر میں جیواں گی تے میرے بھرا دا قاتل جیوے گا۔ صلح ہو گئی مگر میرے بھرا دے قاتل نو اتنا آکھیں جیڑی زندگی جیوے گا نہ میرے سامنے آوے گا نہ میرے نال کلام کرے گا۔ وہ مرزے والے ہوں بہن غریب بھی ہوئے تے بھرا دے قاتل نال نہیں بول دی۔ ایڈی غریب ہو گئی ہے نا ساکی ایک کوثر دی دھی، کوفے دا بازار آئی، 1 واری نہیں 2 واری نہیں 4 واری زینب نو شمر نال بولنا پہ گیا ہے۔ اور تیریاں بہناں تے دھیاں دے پردے ہون، مولا تواڈا پرسا قبول کرے ہو یار کسے غم میں نہ رہو۔ تسی وسدے رہو یار آباد رہو۔ کتنی واری؟ 4 واری۔ تے بولی بھی ہے تے کی بولی ہے؟ پہلی واری بول کے آندھی ہے میں اس بازار چو نہ گزار میں علی دی دھیاں، تے مرزے والے ہوں جنہاں علی دا حیا نہیں او دیاں دھیاں دا کیڑا حیا آئی؟ حرام زادہ آندہ ہے اج شہزادی بن کے نہیں آئی، آئی ساڑی قیدن بن کے دوجی واری بول کے آندھی ہے شمر میں سچی ماں دی سچی دھیاں، میں تیرے نال وعدہ کرنی ہاں تو من دے ایک چادر، جس ٹائم بازار مک گیا میں علی دی دھی تیرے نال وعدہ پی کرنی ہاں تین منگنی نہ پوسی میں لہا کے تین واپس کر دے سا۔ تسی بستے رہو یار آباد رہو۔ یہ جڑا لفظ میں پڑھے نے کہ علی دی دھی شمر تو چادر منگی، ایو لفظ آگا حسین بھکھے رالے جھنگ اچھے ایک مجلس آئی اوتھے پڑھے، سیال قوم دا مومن مجلس چو کھلو گیا۔ آگا حسین نو آندھا آگا حسین ایک باری چپ کر، تو آکھے علی دی دھی چادر منگی ہے، جنہ تو چادر منگیس انہاں دا مذہب کی آئی۔ آگا حسین آکھیا مسلمان، ڈھا مار کے آندھا پھر چادر مل گئی۔
आगा हुसैन आख्या कोई ना। हर बंदा मजलिस च रहा, वो मोमन मुंह ते पिटदा घर टुर गया। घर जाके मुंह ते पिटना फिर शुरू किया। इदों भैणां आ गईयां, इदों धियां आ गईयां। बाबा कौन मर गए? दीवार ते टक्कर मार के आंदा अज सारे मर जाते, ना एडा दुख होंदा ना एडी तकलीफ होंदी। जाओ मेरिया धियां ओ जेवर भी ले आओ, नकदी भी ले आओ। बाबा की करने? बंदा होवे शिया हाय ना करे मैं हैरान होवांगा। बाबा की करने? उच्चा बैन करके आंदा चादरां बनवाना, बाजार दा मोड़ है, अली दी धी है, बेगैरतां दा मजमा है। और तेरियां भैणां ते धियां दे पर्दे होण। एक मंजिल वधा, मैं बिल्कुल बैन दे करीब आ गया यार। घरों पैसे चाहे इस बाजार आया, चादर बनवाइया, चादर लैके तो बारगाह च आया तो मजलिस मुक गई आई। लोग अपने घर तुर गए। कसम खुदा दी चादर की गडरी चा के ते अलम दे थले रखी ते जेड़े गाजी दे नौकर बैठे हो सारी रात वैन इको ही कीता। इंज अलम वाले पासे वेख के आंदा रहा, उस वेले कित्थे आए जदन चादर मंगदी रही है। तेरियां भैणां ते धियां दे पर्दे होने यार। मौला तुहाडी हाय कबूल करे, किसी गम में च ना रहो। सारी रात बारगाह च रहा। अगले दिन मजलिस फिर शुरू हुई। आगा हुसैन फिर मिंबर ते आया। मोमन खलो के आंदा आगा हुसैन तू कल पढ़े आई ना जो अली दी धी चादर मंगी है? आगा हुसैन आख्या हाँ मैं पढ़े आई। उस आख्या एक बारी अली दी धी नाख चादर फिर मंगे, मैं चादर बनवा के ले आया। मिर्जे आले मजलस मजलस ना रही। लोग एक बैद गल लग के रोवन लग पे। आगा हुसैन समझिया कोई मोमन मर ना जाए, उस भी मिंबर छोड़ दिता। इस सियाल कौम दे मोमन नो गल ला के आंदा कितने दियां बनवा ले आए हैं? ये आंदा 40,000 दियां। बंदा होवे शिया मातम ना करे यार, मैं हैरान होवांगा। इन गल आके मत्था चुम के आंदा भावें 80,000 दियां बनवा लिया। ज़ैनब नंगे सर बाजार जेड़ी आंदी आई मैंने चादर देवो, मैं मुहम्मद दी धियां। तेरियां भैणां ते धियां दे पर्दे होण यार। मौला तुहाडी हाय कबूल करे, किसी गम में च ना रहो। नहीं मिली चादर। तीजी बारी बोल के आंदी है चादर न देंदा ना दे, हाय कर देवी थोड़े बत्तियां ही चा बुझा। हरामजादियां बत्तियां भी नहीं बुझाइयां। चौथी बारी बोल के आंदी है बत्तियां भी न बुझांदा ना बुझा, तोड़े मेरे हाथ ही आजाद चकर। हरामजादे हाथ भी आजाद नहीं कीते। मेरी सैन दी आवाज आंदी है सज्जाद कोई वस लग दई तला मैंने इस बाजार चो बचा। सज्जाद आंदे ने फुफी हुआ गुफे दियां गलियां। फरमाया नहीं हो मेरा लाल आम गलियां इन्हें मेरी पेकी गली है। इसे गली दे अखीर ते मेरे बिरा हबीब दा घर है। भैणा मरन तो पहले मर वैंदियां जिन्हां बिरावां दे बूहे तो नंगे सर गुजरना पवे। सजाद अगे वध के आंदे शिमर मेरी फुफी पई आंदी है मैं इस गली चो नहीं गुजरना। हरामजादे केड़ा काम कीता ताजियाना चाह के सज्जाद दी कंड ते 17 लिखनियां शुरू कीतियां ने। जदन सज्जाद दी कंड दा खून कूफे दे बाजार च आया कुबरा दौड़ के उत्थे गई है जिथे बाबे दा सर सांग ते आई। इंजे सर दे थले खलो के आंदी है बाबा भैन तेरी नहीं टुरदी बिरा मेरा पिया मरींदा। तसे लब हुसैन दे हले आवाज आंदे जे नाया टुरना ते मदीनेओ क्यों आईया वे। बदियां हथा नाल आंदी है ना मारो मैं टुर पोनिया। काफला हबीब वाले मकान दे बाहर आया। हबीब दे पुत्र दी काफले ते नजर पई है फिर बाबे दे सर ते नजर पई है। वेख के आंदा बाबा तैं ते आखिया आई मैं मुर्शदान मिलन पिया वे ना। हबीब दे कट्टे गल चो आवाज आई मेरा लाल मैं भी मारिया गया मेरे मुर्शद भी मारे गए। जल्दी दे नाल घर जा मां नाख बाजार च आवे। बच्चा दौड़दा घर गया मां दे गल लग के आंदा अम्मा बाबा भी मारिया गया ओदे मुर्शद भी मारे गए। अम्मा बाबा पे आंदा जल्दी दे नाल बाजार आ। बाजार दा नाम आया। हबीब दी बीवी आंदी है लाजा हौसला कर मैंने बुरका पावन दे। बुरके दा नाम आया बच्चे दा मत्था वंज दीवार ते लगा है। उच्चा बैन करके आंदा अम्मा हुण लंघ गए मौसम बुरकियां दे ते खड़ी ज़ैनब बाजरदाए इना बुरकियां वालियां हाय वो भैणा दे कुस गए नी शरीफ। आवाज आंदे अम्मा जल्दी कर ज़ैनब नंगे सर बाजार। अल्लाह लानतुल्लाह
اللہ